پہاڑی زبان میں اپ ڈیٹ سنیے۔ دنیا وچ اوہی تحریکاں کامیابی اور کامرانی تھی ہم کنار ہوندیاں جنہاں وچ اس دھرتی دے مقامی سپوتاں دا لو شامل ہویا۔ تحریک آزادی کشمیر بھی او عظیم اور ہماگیر مقامی تحریک ہے جس وچ کشمیر دے 96,000 تھی زیادہ گبرو پتراں دا لو شامل ہے۔ انہاں سن بھارت دی غلامی تھی خلاصی واسطے گزشتہ 32 وریاں وچ بیش بہا اور لازوال قربانیاں دی عظیم تاریخ رقم کیتی ہے۔ بھارتی غاصب حکومت آزادی دی اس مقامی اور ہماگیر تحریک کو بدنام کرنا واسطے اس اتے غیر مقامی اور دہشت گردی دا لیبل لینا دی ناکام کوششاں وچ مصروف ہے تاکہ علاقائی اور بین الاقوامی برادری دی اکھیاں وچ توڑ بائی جلے، لیکن عالمی برادری اس گل تھی بخوبی واقف ہے کہ کشمیر ایک متنازع علاقہ ہے جس کے حوالے نال اقوام متحدہ دی لا تعداد قراردادام موجود ہیں جنہاں وچ گل باضابطہ طور اتے تحریر ہے کہ کشمیر دا فیصلہ ہونا اجا باقی ہے۔ اقوام متحدہ دی پاس شدہ قراردادوں میں یہ گل بھی موجود ہے جس وچ بھارت کو یہ تلقین کی تھی گئی آسی کہ کشمیر وچ رائے شماری دے ذریعے عوام کو یہ حق دیتا جلسی تاکہ وہ اپنے مقدر دا فیصلہ خود کرن، لیکن بھارتی مکار حکومت سن تمام عالمی قوانین اور ضابطوں کو نظر انداز کر دیتا ہے۔ اس حوالے نال اگر دیکھا جلے تو بھارت اقوام متحدہ دی قراردادوں دی خلاف ورزی دا مجرم ہے، جس بنا اتے اس کے خلاف عالمی عدالت انصاف وچ کیس چلایا جا سکتا ہے اور اس کے خلاف معاشی پابندیاں عائد کی جا سکتی ہیں۔ بھارت کسی بھی صورت وچ کشمیری عوام دی مقامی تحریک کو سپانسرڈ یا دہشت گردی قرار نہیں دے سکتا۔ کشمیر بچ تاحت دے نگاہ مزار شہدا اس گل دا بین ثبوت ہے کہ اپنے وطن واسطے اتھے دے مقامی لوکاں سن اپنے لو دا نظرانہ پیش کیتا ہے۔ تجزیہ نگاراں دا آخنا ہے کہ بھارت لکھ جتن کرے وہ آزادی دی مقدس تحریک اتے کوئی ہور لیبل لینا وچ کامیاب نہ ہو سکے۔